और आका अलैहिस्सलाम की फरमाते ने, आका फरमाते ने हुसैन मिन्नी व आना मिन हुसैन। फरमा मेरे सहाबा याद रखिया जे, हुसैन मिन्नी व आना मिन हुसैन। फरमा हुसैन मेरा है, मैं हुसैन दा। हुसैन यारो मेरे दिल दा सुरूर है, हुसैन यारो मेरी अखियां दा नूर है, हुसैन यारो मेरे दिल दा सुरूर है, हुसैन यारो मेरी अखियां दा नूर है। जेड़ा मनदा नहीं ओनू मैं मनावांगा, जेड़ा मनदा नहीं ओनू मैं मनावांगा, मैं ते रुतबे हुसैन दे सुनावांगा। वनऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना वमिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु वमन युज़लिल फला हादिय लहु। व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु वहदहु ला शरीका लहु। व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बादु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालह व कुल्ल ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قال الله عز وجل في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون لکھوار قربان لکھوار قربان میں آل نبی تو لکھوار قربان میں آل نبی تو کربل دے وچ جیڑے جانا لٹا گئے صبراں دے پیتے کیویں جام سیداں صبراں دے پیتے کیویں جام سیداں رب نال لائیاں تے لا کے نبھا گئے بچڑا علی دا بچڑا علی دا تے زہرا دا جایا بچڑا علی دا او زہرا دا جایا لب جسنو نانے نے اپنا چسایا او کندیاں تے چاکے کندیاں تے چاکے نانا کھڑا گئے رب نال لائیاں تے لا کے نبھا گئے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے جو ساری کائنات دا کلہ ہی خالق و مالک ہے ساری مخلوق جس دے دردی محتاج ہے وہ کسے دا محتاج نہیں نہ کسے دی محبت دے اندر مجبور ہے نہ کسے دے جاہو جلال تو مروب
جو چاہتا ہے جس طرح چاہتا ہے کر دکھاتا ہے، اس دے فیصلے نو کوئی بدلنے والا نہیں ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، تہاڈے میرے پیر و مرشد امام کائنات امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے، جنہ دی حیات طیبہ قیامت تک آنے والیاں واسطے بہترین نمونہ ہے۔ بے شمار رحمتاں نازل ہون ان پاک باز ہستیاں تے جنہوں اللہ رب العزت نے نبی آخر الزمان دے صحابہ و اہل بیت ہونے دا شرف عظیم عطا فرمایا۔ دعا ہے مولا کریم سانو انہاں دی حقیقی محبت نصیب فرمائے اور انہاں دے نقش قدم تے چل کے اپنی زندگیاں گزارن دی توفیق عطا فرما دے۔ دوستو، بزرگو، عزیز ساتھیو، اے محرم الحرام اس دا پہلا عشرہ ہے اور اسلامی سال دا اے پہلا مہینہ ہے۔ دعا ہے اللہ اس اسلامی سال نو ساڑے واسطے امن و امان دا ذریعہ بنا دے اور مسلمانہ دے باہمی اتحاد دا ذریعہ بنا دے۔ اس مہینے دے اندر ایک بہت بڑا سانحہ ہویا۔ ویسے تے تاریخ اسلامی دا کوئی مہینہ کوئی دن ایسا نہیں گزریا کہ جس دے اندر اہل اسلام نے اللہ دے دین واسطے اپنیاں قربانیاں پیش نہ کیتیاں ہون۔ دین اسلام اے ساڑے تک پہنچے ہے تے ایویں نہیں پہنچ گیا۔ اس دے واسطے قرون اولا دے مسلمانہ نے، اہل ایمان نے قربانیاں پیش کیتیاں، اسلام دے چمن نو اپنے جگر دے خون نال سیراب کیتا، تاں جا کے اے دین ساڑے تک پہنچیا۔ تو محرم الحرام دے حوالے نال اس محرم الحرام دے اندر ایک بہت بڑا سانحہ پیش آیا جس نے اہل اسلام نو دو ٹکڑیاں دے اندر تقسیم کر دیتا اور جس دے اثرات قیامت تک باقی رہیں گے۔ اے سانحے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خاندان دے کتنے ہی افراد شہادت دا رتبہ پا گئے۔ جناب حسین رضی اللہ تعالی عنہ جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے سن اور جنہوں
محبوب کائنات نے خود پالیا، خود تربیت کی تھی اور انہاں دے نال پیار کیتا اور پیار دی بھی مثال قائم کر چھڑی۔ اس ہستی نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا۔ تو آج دے مختصر وقت اندر میں آقا دی اس محبوب ہستی جناب سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے چند ایک فضائل اور مناقب بیان کرنے دا ارادہ رکھنا۔ دعا ہے اللہ مینو صحیح صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ ساڑے دلاں دے اندر آقا دے صحابہ دی محبت بھی پیدا فرمائے اور آقا دے اہل بیت آقا دی آل دی بھی حقیقی محبت اللہ کریم ساڑے دلاں دے اندر اجاگر فرما دے۔ عموماً اے پروپیگنڈا تسی سنیا ہوئے گا کہ جی اہل حدیث اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو نہیں من دے، انہاں دا مقام تسلیم نہیں کر دے، اے اہل بیت دے فضائل دے منکر نے۔ اے پروپیگنڈا اتنا کیتا گیا کہ عام آدمی دے ذہن دے اندر اے زہر سرایت کر گیا کہ شاید واقعی اے ہوئی حقیقت ہے۔ تو آج دے مختصر وقت اندر میں اپنے عقیدے دا برملا اظہار کرنا چاہنا کہ اہل حدیث دا جناب سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے متعلق کی عقیدہ ہے کہ جذبات نے اور کتنی محبت ہے اہل حدیث نو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اس نواسے دے نال۔ ویسے تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت اتنی عظیم ہے کہ کائنات دا کوئی بھی انسان جتنی بھی کوشش کر لے اونا دے مناقب اور فضائل دا بیان دا حق ادا کرنے دی کوشش کرے، وہ اپنی تمام تر کوشش دے باوجود پھر بھی اونا دے جو فضائل اور مناقب نے انہوں نے بیان کرنے دا حق ادا نہیں کر سکے گا۔ اتنا مقام جناب سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا، اور اہل حدیث انہاں دے نال محبت کیوں نہ کرے؟ اہل حدیث نے تے سکھیا یہ ہے کہ اللہ کریم نے محبوب کائنات دی ذات نو اہل ایمان واسطے نمونہ بنا چھڑے ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا کائنات دے لوگوں میرے محبوب دی زندگی تھوڑے واسطے بہترین نمونہ، جس جس دے نال محبوب نے محبت کیتی، جس چیز دے نال محبوب نے محبت کیتی اہل حدیث اس چیز نال محبت کردہ اور اس نو اپنا ایمان سمجھدا۔ محبوب کائنات نے حجر اسود نال محبت کیتی ہے تے پتھر ہی ہے، لیکن محبوب نے انہوں محبت دے نال بوسے دیتے نے۔ اہل حدیث اپنا ایمان سمجھدا ہے اس نو بوسا دینا۔ احد پہاڑ دے متعلق آقا فرماندے نے ھذا جبل یحبنا ونحبہ، فرمایا اے پہاڑ جڑا احد ہے اے میں محمد نال محبت کردا صلی اللہ علیہ وسلم،
وَنُحِبُّهُ میں محمد بھی احد پہاڑ نال محبت کرنا صلی اللہ علیہ وسلم. تو اہل حدیث دی بھی محبت ہر اس چیز دے نال محبوب نے کسے پتھر دے نال بھی محبت کیتی ہے. اہل حدیث اس دے نال بھی محبت کرنا اپنا ایمان سمجھدا کیونکہ آقا نے جس دے نال محبت کیتی آقا دی سنت اس دے نال محبت کرنا ہے تو آقا دی سنت نو اپنانا اہل حدیث دا وطیرہ اور ایمان ہے. اور آقا نے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال محبت کیتی. بڑی عجیب محبت عجیب انداز. آقا نے نام خود رکھیا. آقا نے نام رکھیا حسین. حسین جڑا ہر اعتبار نالی سونا ہوئے, جڑا شکل دا بھی سونا ہوئے, جڑا گفتار دا بھی سونا ہوئے, کردار دا بھی سونا ہوئے, اس نو حسین آندے نے. جڑا کردار دا بھی سونا, گفتار دا بھی سونا, اس نو حسین آندے نے. اور اس دے نال محبت اہل حدیث اپنا ایمان سمجھدا. جس بندے نو حسین نال محبت نہیں ہے رضی اللہ تعالیٰ عنہ, اہل حدیث دا عقیدہ ہے او بندہ مسلمان ہی نہیں ہے. اہل حدیث ہونا تے کجا, او بندہ مسلمان ہی نہیں ہے. او بندہ ایمان تو خالی ہے. جس دل دے اندر جناب حسین دی محبت نہیں ہے او بندہ مومن نہیں ہو سکتا. جس طرح آقا دے یاراں دی محبت ایمان ہے, اسی طرح محمد کریم صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت بھی ایمان ہے. جڑا آل نال محبت نہیں کردا او بھی مومن نہیں, اور جڑا آقا دے اصحاب نال محبت نہیں کردا او بھی مومن نہیں ہے. اے اہل حدیث دا عقیدہ ہے. اور محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نام بھی خود رکھیا حسین. آقا نے نام دا انتخاب کیتا, خود کیتا. اور پھر آقا نے کٹی دیتی. آقا نے کٹی دیتی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نو. آقا دا لعاب مبارک جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ دے اندر پہنچیا. کتنے عظیم المرتبت کہ دنیا تے آئے, آقا دا لعاب اونا دے پیٹ دے اندر پہنچیا. اور پھر آقا علیہ السلام نے اینا دا عقیقہ بھی خود کیتا. آقا نے اینا دا عقیقہ بھی خود کیتا. اتنا پیار محبوب کبریانو اینا دے نال. آقا علیہ السلام دے فرامین تے ذرا غور کریے. اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آقا دے نال بڑی مشابہت رکھ دے سن. آقا دے نال بڑی مشابہت رکھ دے سن. حدیث دے اندر آندہ ہے کہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ او چہرے مورے دے اعتبار نال آقا دے نال زیادہ مشابہ سن. اور جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے باقی جسم دے اعتبار نال, چال ڈھال دے اعتبار نال آقا دے نال بہت زیادہ ملدے جلدے سن. جناب حسن بھی عظیم, جناب حسین بھی عظیم. حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما آقا دے پیارے, آقا دے راج دلارے, آقا دی اکھاں دے تارے,
آقا علیہ السلام انہاں دے نال محبت کریا کر دے. آقا علیہ السلام اے حالے بچپن دے اندر سن. آقا انہاں نو گود دے اندر بٹھان دے. آقا دم کریا کر دے اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ. صحیح بخاری دے اندر بات موجود ہے. آقا انہاں نو دم کریا کر دے کہ یا اللہ انہاں نو ہر شیطان دے شر تو محفوظ رکھی, ہر بلا تو محفوظ رکھی, نظر بد تو محفوظ رکھی. اور آقا فرمان دے جیڑا دم میں اپنے انہاں بیٹیاں نو انہاں نواسیاں نو کرنا, جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام او بھی اپنے بیٹیاں نو ابراہیم اسماعیل علیہ السلام نو اسی طرح دم کریا کر دے سن. آقا نو فکر سی کہ انہاں نو کوئی نظر بد نہ لگے. آقا اتنا پیار کر دے جے انہاں نو بھوک لگ دی, انہاں نو بھوک لگ دی. آقا علیہ السلام ایک دفعہ تشریف لے آئے. جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ پیاس دے نال پریشان نے, بھوک نال پریشان نے. محبوب کائنات نے پوچھیا, پتہ لگیا کہ گھر دے اندر شے کوئی نہیں. اے لوگ ایسے عظیم سن کہ انہاں نے اپنا اوڑھنا بچھونا دنیا نو نہیں بنایا, دنیا جمع نہیں کیتی, دنیا دے نال محبت نہیں کیتی. لوگ پتہ نہیں کی کہانیاں سنائی جاندے نے کہ مال واسطے پتہ نہیں کنی توگو دو نہ کیتی. نعوذ باللہ من ذالک. مال واسطے ناراض ہو گئیاں. اوے تے خاندان ایسا ہے جنہاں دے دل دے اندر اللہ نے مال دی محبت پائی کوئی نہیں. آقا علیہ السلام پوچھ دینے پتہ چلیا سیدات النساء اہل الجنہ دے کر دے اندر جناب علی المرتضیٰ دے کر دے اندر کھان واسطے چیز کوئی نہیں. محبوب کائنات نے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو اپنی گود دے اندر بٹھایا ہے. آقا علیہ السلام انہاں نو قریب کر کے جناب حسن اس جناب حسین دے چہرے نو اپنے قریب کیتا. ہونٹاں نال ہونٹ لائے نے. اپنی زبان نبوت والی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ہونٹاں دے اندر دے دیتی ہے. جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ چوس چوس کے اپنی پیاس بجھا رہے نے. کتنا پیار ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے نواسیاں دے نال. اور جنہاں دے پیٹ دے اندر آقا دا لب گیا ہوئے اونا دا کیا کہنا, مقام دا کیا کہنا, اونا دی شان دے کیا کہنے. تو اہل حدیث نہ دے نال محبت کیوں نہ کرے. محبوب کائنات نے فرمایا حسین منی وانا من حسین. فرمایا حسین میرے وچوں ہے, میں حسین وچوں ہاں. حسین میرا ہے, میں حسین دا. کتنی محبت والے جملے, کتنی محبت والے جملے. محبوب کائنات نے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق ارشاد فرمایا حسین میرا ہے, میں حسین دا. حسین میرے تو جدا نہیں ہے, میں حسین تو جدا نہیں ہاں. جڑا میں محمد رو منے تے حسین نو نہ منے, او دا مننا میں محمد نو بھی قبول نہیں ہے. دونوں نو مننا ضروری ہے. دونوں دی محبت این ایمان ہے. جڑے دل دے اندر آقا دی محبت ہے لیکن جناب حسین دی محبت نہیں ہے, او مومن نہیں. جس دل دے اندر جناب حسین دی محبت ہے, محبوب کائنات دی محبت نہیں ہے, او بھی مومن نہیں. ایسے واسطے اہل حدیث دی دعوت ہے دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا.
اے اہل حدیث دی دعوت ہے اور اسی برملاؤ دعوت دے رہے ہاں. کسے دے دل دے اندر کوئی ایسا وہم ہے، کسے پراپیگنڈے دا شکار ہے، اپنا پراپیگنڈے دا شکار ہونا چھڑ دے وے. دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سونا ہے کردار علی دے بچیاں دا. اے جناب حسنین رضی اللہ تعالیٰ عنہما اتنے شان والے، اتنے مقام والے، محبوب کائنات نے انہاں دے نال محبت دیاں مثالاں قائم کیتیاں نے. سنن ابن ماجہ دے اندر روایت موجود ہے، سیدنا علی ابن مرہ بیان کر دے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن دعوت تے جا رہے نے، دعوت تے جا رہے نے، آقا مدینے دی گلی دے اندر جا رہے نے. آقا دی نظر مبارک پئی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ گلی دے اندر کھیر رہے نے. محبوب کائنات اپنے ساتھیاں نو پیچھے چھڑے ہے. آقا علیہ السلام تیزی نال جناب حسین دے پیچھے پیچھے، جناب حسین اگے اگے جویں چھوٹے بچے اگے بھجنا شروع کر دیندے نے. ایک محبت دا انداز ہے. آقا علیہ السلام نالے پیچھے پیچھے بھجدے جا رہے نے جناب حسین دے رضی اللہ تعالیٰ عنہ. جناب حسین اگے اگے بھج رہے نے، نالے مسکرائی جا رہے نے. محبوب کائنات صلی اللہ علیہ وسلم بھی پیچھے پیچھے بھج رہے نے تے مسکرا رہے نے، مسکرا رہے نے آقا علیہ السلام. اور آقا علیہ السلام فرما دینے اگے ودے. آقا علیہ السلام نے اپنے ہتھاں دے اندر جناب حسین نو اٹھا لیا، جناب حسین نو اٹھایا. اور راوی بیان کردہ ہے محبوب کائنات نے جناب حسین نال پیار اس طرح کیتا ہے. آقا نے ایک ہاتھ جناب حسین دی ٹھوڑی تھلے رکھے ہے، ایک ہاتھ محبوب نے نبوت والا ہاتھ جناب حسین دے سر تے رکھے ہے. آقا علیہ السلام نے اپنے ہونٹ مبارک جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ہونٹاں دے نال ملا دیتے نے. آقا بوسے دینا شروع ہوئے، بوسے دیتی جا رہے نے. اور آقا علیہ السلام کی فرمان دینے، آقا فرمان دینے حسین منی وانا من حسین. فرما میرے صحابہ یاد رکھیا جے حسین منی وانا من حسین. فرما حسین میرا ہے میں حسین دا. اے محبتہ سن محبوب کبریا دیاں جناب حسین دے نال رضی اللہ تعالی عنہ. اور آقا نے نال ہی فرمایا، آقا فرما دینے احب اللہ من احب حسین. قربان جاواں محبوب کبریا دیاں محبتاں تے، آقا دی محبتاں دے انداز تے. آقا فرمان دینے احب اللہ من احب حسین. یا اللہ میں محمد تیری بارگاہ دے اندر دعا کرنا، احب اللہ من احب حسین. یا اللہ کائنات دے اندر قیامت تک جیڑا جیڑا بندہ بھی آئے گا، جڑے جڑے بندے دے دل دے اندر میرے حسین دی محبت ہوئے گی، یا اللہ میں محمد دعا کرنا تو اس دے نال محبتاں پا لیں. اللہ دی محبت دا ذریعہ ہے جناب حسین دی محبت، رب دی محبت دے حصول دا ذریعہ ہے، آقا دی دعا دے حصول دا ذریعہ ہے. جناب حسین دی محبت معمولی عمل نہیں ہے. آقا نے دعاواں دتیاں. آقا فرما دینے حسین سبت من الاسبات. کتے آقا شان بیان فرما دینے فرمایا من سرہ ان ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی. فرمایا جڑا بندہ دنیا دے اندر کسے جنتی بندے دی زیارت کرنا چاہتا ہے
فرمایا فَلْيَنْظُرْ إِلَىٰ حُسَيْنِ ابْنِ عَلِيٍّ، فرمایا جناب علی دے لال جناب حسین دی زیارت کر لوے. جنتی شخص دی زیارت کرنا چاہتا ہے. اور صرف جنتی نہیں، آقا نے فرمایا سیدہ شباب اہل الجنہ، سیدہ شباب اہل الجنہ، اے جنتی جواناں دے سردار ہوں گے. جنتی جواناں دے سردار جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہما، اللہ نے جنت دیاں سرداریاں عطا فرما دیتی ہیں. اتنا مقام ہے، پھر اہل حدیث اینا دے نال محبت کیوں نہ کرے؟ اور میں تے کہنا کوئی جل دے تے اونوں میں جلاواں گا، کوئی جل دے تے اونوں میں جلاواں گا، میں تے رتبے حسین دے سناواں گا، کوئی جل دے تے اونوں میں جلاواں گا، میں تے رتبے حسین دے سناواں گا. حسین یارو میرے دل دا سرور ہے، اے عقیدہ اہل حدیث دا، ہر اہل حدیث دا ایمان ہے. حسین یارو میرے دل دا سرور ہے، حسین یارو میری اکھیاں دا نور ہے، حسین یارو میرے دل دا سرور ہے، حسین یارو میری اکھیاں دا نور ہے. جیڑا مندا نہیں اونوں میں مناواں گا، جیڑا مندا نہیں اونوں میں مناواں گا، میں تے رتبے حسین دے سناواں گا. اے ہے اہل حدیث دا عقیدہ. جناب حسین دا مقام و مرتبہ جدو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، آقا فرماندے نے من احبانی فلیحب ہذین، فرمایا جڑا میں محمد نال محبت کرنا چاہتا ہے فلیحب ہذین، انہوں چاہیے میرے نواسیاں نال بھی محبت کرے. آقا دی محبت دے حصول دا ذریعہ ہے جناب حسنین دی محبت. اس واسطے اہل حدیث دا ایمان ہے کہ جیڑا بندہ بھی جناب حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما دے متعلق اپنے دل دے اندر اپنے سینے دے اندر بغض رکھ دے، وہ بندہ کدے مومن نہیں ہو سکتا. لیکن افسوس دی بات کہ ایسے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی اہل بیت دے قیمتی ترین فرد انہوں نے بھی شہید کر دیتا گیا، اور بے سر و سامانی دی حالت دے اندر خط لکھے اہل کوفہ نے خط لکھے. تفصیل دا موقع نہیں، ٹائم اجازت نہیں دے رہا. خط لکھے کہ اسی تواڈے بڑے محباں، بڑی محبت کرنے ہاں، تسی کوفے تشریف لے آؤ، اسی تواڈا ساتھ دیاں گے، تواڈی بیعت کرنا چاہنے. ہزاروں خطوط پے در پے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ کو پہنچے. جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے خطوط دے سلسلے نو دیکھیا، ارادہ کر لیا کوفے جانے دا. لیکن جتنے اہل بیت دے افراد سن جو زندہ سن، انہاں تو چیدہ افراد صحابہ چو بھی جدو آپ نے ارادہ ظاہر فرمایا انہوں نے روکیا. عرض کر لگے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ جو چچیرے بھائی سن، انہوں نے کہا جناب حسین ایک کوفہ والے انہوں نے تواڈے باپ نال وفا نہیں کیتی، تواڈے نال بھی وفا نہیں کرنگے، تسی نہ جاؤ.
عبداللہ ابن عمر نے بھی روکیا رضی اللہ تعالیٰ عنہ، لیکن جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے سوچیا کہ لوگ اتنی محبت کا اظہار کر رہے ہیں تے دیکھا جائے دعوت دے رہے ہیں جانا چاہیے، لیکن لڑنے واسطے نہیں سی گئے، لڑنے واسطے نہیں جا رہے سن، جس طرح کے لوگوں نے اج ایک باقاعدہ اس نو کفر اسلام دی جنگ بنا کے پیش کیتا ہے۔ اگر لڑنے واسطے جاندے تو کی خیال سی آل جعفر آل عقیل جو جناب علی دے بھائی سن انہاں دا خاندان سی، کیا وہ نال نہ جاندے؟ وہ نال نہیں گئے کیونکہ جنگ دا کوئی ارادہ نہیں سی، اور پھر اگر جنگ واسطے جاندے تو پھر بیوی بچوں نال نہ لے جاندے، پھر جنگ جو افراد لے کے جاندے، اسلحہ لے کے جاندے، پھر نہتے نہ جاندے۔ اہل کوفہ نے غداری کی تھی، بے وفائی کی تھی۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ بے یارو مددگار کربلا دے میدان دے اندر مظلومانہ شہادت پیش کر دیندے نے، اپنے خاندان دے افراد سارے قربان کر دیتے نے۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنی اکھاں ویندیاں اپنے عزیز و اقارب دے لاشے کٹ کٹ کے گردے دیکھ دے نے، لیکن اللہ تعالیٰ دین شکری دا کلمہ نہیں ادا کر دے، صبر دا دامن نہیں چھڑے آپ، صابر اور شاکر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ ذرا تصور کرو نا، اتنا ظلم ٹھایا گیا کربلا دے میدان دے اندر، اتنا ظلم کیتا گیا، اس چہرے نو زخمی کر دیتا گیا، اس گردن تے تلوار چلا دیتی گئی جس گردن نو محمد کریم صلی اللہ علیہ وسلم نبوت والے ہونٹاں دے نال بوسے دیا کر دے سن، جس نال محبوب کائنات نے ساری زندگی محبت دا رشتہ قائم رکھیا، جس دی محبت نو ایمان قرار دیتا، اس جناب حسین نو بے یارو مددگار کربلا دے میدان دے اندر شہید کر دیتا گیا، اور ظالماں نے اتنی بے دردی دے نال شہید کیتا ہے کہ سرتن تو جدا کیتا ہے، سرتن تو جدا کیتا ہے۔ عبید اللہ ابن زیاد اس دے دربار دے اندر سامنے پیش کیتا ہے، اس نے آپ دے ہونٹاں تے چھڑی رکھی ہے۔ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ کول موجود نے، فرماندے نے عبید اللہ تو اس ذات دے چہرہ مبارک تے چھڑی رکھ رہے ہیں جس دے محمد کریم ساری زندگی بوسے دیندے رہنے، اور پھر جس نے بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال دشمنی کی تھی، قتل دے اندر ملوث ہوئے، اللہ نے انہاں نو دنیا دے اندر بھی عبرت دا نشان بنا دیتا۔ اے ہو عبید اللہ بن زیاد، پھر وقت آیا عبید اللہ بن زیاد دا سر بھی کاٹ کے تے اسی طرح پیش کیتا گیا، اور پھر کائنات نے اس دا انجام دیکھیا۔ صحیح روایت موجود ہے کہ لوگ دیکھ رہے ہیں عبید اللہ ابن زیاد دا سر پیا ہویا ہے، ایک سپ آیا ہے، ایک ناگ آیا ہے، اس دے نتھنیاں چو بڑھ گیا ہے، منہ تو نکل گیا ہے، لوگ بیخ کے توبہ کر دیں، اللہ نے عبرت دا نشان بنا دیتا، اور جیڑے بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قتل دے اندر ملوث سن اور نشان عبرت بنے۔ اور اہل حدیث دا عقیدہ یہ ہے، میں برملا اس دا اظہار کرنا چاہنا، کچھ لوگاں دے ذہناں دے اندر غلط فہمیاں پائیاں گئیاں نے کہ اہل حدیث اے جناب حسین دے دشمن نے۔ اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ جو شخص بھی چاہے او کوئی بھی ہوئے، شمر ہوئے، یزید ہوئے، کوئی بھی ہوئے، اللہ دے علم دے اندر ہے کس کس بندے نے حصہ لیا اس گناہ دے اندر۔
جو بھی ہوئے اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ جناب حسین اور یزید دا آپس دے اندر کوئی تقابل ہی نہیں ہے، اور میرا عقیدہ یہ ہے کہ کائنات دے سارے افراد اس تو بھی بلکہ زیادہ ساری کائنات یزیداں دے نال بھر جائے، ساری کائنات یزیداں دے نال بھری ہوئے، سارے مل کے بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیراں دے برابر بھی نہیں ہو سکتے۔ اتنا شان اور مقام ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا، انہوں دا تقابل کی ہے یزید اور حسین دا، آپس دے اندر تقابل کرنا ہی گناہ ہے۔ جناب حسین رضی اللہ تعالی عنہ اتنے مقام دے حامل، اور بعد دے اندر سارے امتی مل کے بھی، سارے امتی بھی ایک ادنا صحابی دے درجے نو نہیں پا سکتے۔ حسین تے بڑی عظیم شے ہے رضی اللہ تعالی عنہ، اور اسی جناب حسین رضی اللہ تعالی عنہ دے قاتلاں تو اعلان برات کرنے ہاں، اور ساڈا اعلان اور عقیدہ ہے جس بندے نے، جس نے بھی جناب حسین رضی اللہ تعالی عنہ دے قتل دا حکم دیتا یا اس سازش دے اندر شریک ہویا، کسے طرح بھی شریک ہویا، یا آپ دی شہادت تے خوش ہویا، یا قاتلاں دا ساتھی ہویا، وہ سارے لوگ ہی اللہ دی نظر دے اندر مبغوض ترین نے، اور جتنے بھی جناب حسین دے مخالفین نے اہل حدیث سب تے لعنت برساندہ ہے، اور اے دعا کر دے کہ اللہ دی بھی اس تے لعنت ہوئے، فرشتاں دی بھی لعنت ہوئے، آسمانی مخلوقاں دی بھی لعنت ہوئی، زمینی مخلوقاں دی بھی انہوں تے لعنت ہوئے، جو جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قتل دے اندر شریک سن یا کسی طرح بھی ملوث سن، یا انہاں دے شہادت تے راضی نے، او لوگ اللہ دی نظر دے اندر بھی لعنتی رہے۔ اہل حدیث بھی اس نو ایمان تو خارج سمجھدا ہے۔ اے غلط فہمیاں لوگاں دے ذہناں دے اندر پائیاں گئیاں۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی محبت اس تو بغیر کسے اہل حدیث دا ایمان او ایمان ہی نہیں ہے جس دے دل دے اندر جناب حسین دی محبت نہیں ہے، جس دل دے اندر جناب حسین دا معمولی جا بھی بغض ہے نا، اس نو بھی تجدید ایمان دی ضرورت ہے۔ لیکن اس دے نال میں یہ بھی اظہار کرنا چاہنا کہ آقا دے اہل بیت دی محبت بھی ایمان ہے، آقا دے صحابہ دی محبت بھی ایمان ہے۔ صحابہ دے نال بھی محبت تو بغیر ایمان نصیب نہیں ہو سکتا، آقا دی آل دے نال محبت تو بغیر بھی ایمان نصیب نہیں ہو سکتا۔ اس واسطے اللہ کو دعا کریے کہ اللہ کریم سانو صحابہ و اہل بیت دی حقیقی محبت نصیب فرمائے، اور کل قیامت والے دن ساڈا حشر آقا علیہ السلام دے ساتھیاں دے نال ہوئے، آقا دے اہل بیت دے نال ہوئے۔ اور میں اس بات کا بھی اعلان کرنا چاہنا کہ اسی جس طرح قاتلان حسین رضی اللہ تعالیٰ عنہ تے لعنت برسانے ہاں، بے شمار لعنت کرنے ہاں، اسی طرح جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے قاتلاں تے بھی بے شمار لعنت برسانے ہاں، جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے قاتل تے بھی بے شمار لعنت برسانے ہاں، جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے قاتل تے بھی بے شمار لعنت برسانے ہیں۔ جو آقا دے صحابہ دا قاتل ہے وہ بھی ملعون ہے، جو آقا دے اہل بیت دا قاتل ہے وہ بھی ملعون اور مبغوض ہے۔ اللہ کو دعا ہے اللہ کریم سانو صحیح عقیدہ نصیب فرمائے اور سانو زندہ رکھے، صحابہ و اہل بیت دی محبت تے زندہ رکھے، موت آئے صحابہ و اہل بیت دی محبت تے موت آئے، وما علی الا البلاغ المبین۔